حسينيات حسينيات يزيديات يزيديات سين زهرات دشمنات لعنت اهل بيت اطهار دي قاتلات لعنت صلوات سارے رال کے پڑھو اللهم سکون دل کو روح کو چین دیتا ہے بلا نے سکون دل کو روح کو چین دیتا ہے شفا مریضوں کو اندھوں کو نین دیتا ہے شفا مریضوں کو اندھوں کو نین دیتا ہے کوئی کہاں سے لیتا ہے مجھے غرض نہیں کوئی کہاں سے لیتا ہے مجھے غرض نہیں مجھے تو میرا حسین دیتا ہے کوشش کرو سارے صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم ہے اجازت سارے دی وقت وڈے سامنے تے زاکری ٹیل دا نا نہیں زاکری بین برا دی عنایت دا نا او جدے تے شفقت فرما دین تو زیادہ پڑھنا نہیں مگر تھوڑا جا پڑھنا بھی ہے کوشش کر سو سارے صلوات پڑھو اللہم اعوذ باللہ من الشیطان اللعیم الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله الذي أفعل الأرواح من القدم وأخرج الوجود من الأدم صلوا الصلاة والسلام على سيدنا ونبينا وشفينا سيد الأولين والآخرين محمد ذات بلند صلوا قال رسول المعظم صلى الله عليه وآله وسلم إن الحسين مصباح الهدى وسفينة النجاة صلوات سارے بھائی جناب دے سامنے سید الانبیاء علیہ السلام دا ایک فرمان پڑھے جو ہے جناب دی ان الحسین مصباح الہدا و سفینۃ النجات اس نبی معظم دا فرمان پڑھیا ہے جدے بارے چ ملدا ہے میرا حبیب ویڑے چ دو چار قدم اور ٹریا میرا قرآن مکمل ہو جاویا صدقے جاواں اس نبی معظم دا فرمان پڑھیا ہے جڑا اپنی چادر سجے موڈے تے رکھیا تے اللہ فرماویا یا ایوہ المزمل یا ایوہ المدسر اس نبی دا فرمان پڑھیا ہے جڑا بغیر حکم خدا دے نکت نہیں فرما دے فرما رہے ان الحسین مصباح الہدا و سفینۃ النجات بے شک میرا حسین ہدایت دا چراغ اور نجات دی کشتی ہے غور فرمایا جناب نے بے شک میرا حسین ہدایت دا چراغ اور نجات دی کشتی ہے اس دنیا تے ہدایت دی ضرورت ہے مرن دے بعد نجات دی ضرورت ہے آ گھر بھی وڈیریاں دے بند آکھے نانا بچہ کوئی لگدا ہوئے تو بھی آ دن کے ڈا تو بے ہدایتا ہو گیا غور نہیں فرمایا جناب ان الحسین مصباح الہدا و سفینۃ النجات لوگو یاد رکھنا میرا آ حسین ہدایت دا چراغ اور نجات دی کشتی ہے
پھر میرے مسلمان برادر تیر سمجھ نہ آئی جو نبی معظم جے فرمان دین میں میرا پتر حسین ہدایت دا چراغ ہے اور نجات دی کشتی ہے تے فرما دیتا مولا نے لوگو اگر ہدایت چاندے ہو تاں بھی حسین دے بوئے تے آ جاؤ نجات چاندے ہو تاں بھی حسین دے بوئے تے آ جاؤ میرا حسین ہدایت دا چراغ ہے اور نجات دی کشتی ہے سات منٹ میں اور پڑھنا ہے جناب ایک واج کے پنجا منٹوں نے میں چھاڑ دینا گھڑی ہر بندے دے بہت جی دو گھڑیاں توجہ فرما رہے ہو جناب ایک کشتی امام حسین علیہ الصلوۃ والسلام دی سید الانبیاء نے اس کشتی دے نال اینو منسوب کیتا ہے جیڑی حضرت نوح علیہ السلام کیڈے سیانے ہو تسی سنن والے ہیں تھانو سن سن کے تے اسی ذاکر بن جانے تسی غور ہی کدی نہیں کیتا تہاڈا معیار بڑا ہے تسی اپنا معیار نو ڈاؤن نہ کیتا کرو آپ رکھیا کرو تسا اپنا معیار آپ رکھنا تے سارے ہی ذاکر چنگے نے ہوں تمہیں یہ ذہن چ نہیں ڈھونڈنا پونا بے افتخار نقوی پڑے تے سننا ہے غور نہیں فرمایا ایک کشتی بنی ہے بابا جی بہت صدیاں پہلے جیڑی حضرت نوح علیہ السلام بنائی ہے اچھا تھوڑے تے سوال ہے نوح علیہ السلام کوئی ترخوان سر چاؤ کوئی نہ ہے نا اللہ دا حکم مننا ہے نا اللہ فرمایا کشتی بنا بنانی پے گی کشتی وہ ڈھیر سارے سال لگے میں تو تمہیں منٹ چ بنا دیتی ہے ساڑھے ترے سو ہاتھ لمبی آئی دو سو ہاتھ چوڑی آئی اسی ہاتھ اچھی آئی ویکھو کیڈی وڈی کشتی تمہیں منٹ چ بنا دیتی تجمل دے بانو پیڑے پیڑے غور نہیں فرمایا جناب تھوڑا غور ہو گیا تجمل والے پاسے نالے حسن والے پاسے ہوں میں بھی مسکین ذاکر ہاں ایڈا معیار بھی کوئی نہیں پر ذاکر ذاکر ہی ہوں کشتی بنائیے اس کشتی دے نام منسوب کیتا ہے محمد مصطفیٰ نے میری کشتی جیڑی ہے بالکل نوح علیہ الصلوۃ والسلام دی کشتی آ رہے جنہ نجات پانی آئی اس زمانے چ وہ حضرت نوح علیہ السلام دی کشتی چ بہ گئے نجات پا گئے گل ٹھیک ہے بس آخری لفظ جناب تے مصائب دیا دو سطرہ پڑھنی منٹ بھی چار اسی انج دے ذاکر نا جے نال لگے تے لگ ہی گئے اسا اینا کہ لگنا نال جنہ ہاتھ ہیں توجہ ہے جناب دی وہ کشتی بنی ہے بہت عرصہ پہلے آدم علیہ الصلوۃ والسلام تو لگ گئے سید الانبیاء علیہ الصلوۃ والسلام تک اکو کشتی بنی ہے جیڑی نجات دی آئی دوجی کشتی ہے امام حسین علیہ الصلوۃ والسلام دی ہن بندیاں نے سمجھ نہیں آتی منو علیہ السلام دی کشتی تے سوار نہ ہو سکے توجہ فرمانی ہے جناب نوح علیہ السلام دی کشتی آئی نجات دی کشتی امام حسین علیہ الصلوۃ والسلام دی نجات دی کشتی او زندگی چ بنی ہے ایک واری کشتی امام حسین دی کشتی ہر سال محرم دی شکل چ تیرے شہر چ لگدی ہے میں صدقے جاواں تیرا نصیب ہے سوار ہو جا ہوگی میرے سے دی عبادت دو سترہ مصیبت دیاں سن لو کوشش کریا ہے زندگی چ کہیں یتیم تے ہاتھ نہ چویا جدا پتہ لگ جائے یتیم ہے کوشش کریا وہ دردی نہ کر سکتے تے ہاتھ نہ چویا عرض بیا گرداں قرآن دے ہر قیمت دے کرو نال یتیم دے پیارے اون کو یاد نہ آوے آئے ماں پیو اپنا کرو پیار دا انج اظہار کی تش مرن پیار سکینہ کو تائیں زخمی تھے رخ سارے جھنی شمر دا ڈر توں آئے گئی واری پتھراں تے منہ دے بار آخری وین تے دعا اس شار چا گئیاں جس شار نال علی دیاں دھیاں دا تعلق کوئی نہیں دنیا دے بغیرت دا دربار علی بادشاہ دیاں دیاں سامنے دیوار دے نال کھڑیاں اس ملعون دی اک دی ہے جندا نا رملہ ملدا ہے
بجدی آئی ہے تے پیو دی جھولی چ بہ گئی ہے سامنے دیوار دے نال ڈٹا ایک معصوم ہے جڑا کدی کھبا پیر چیندی کدی سجا پیر چیندی ہے پیو دی جھولی چھوڑ کے معصوماں دے سامنے آ گڑی آ کے پوچھدی ہے کہندی دی بی بی آدھی میں حسین بادشاہ دی دی ہوں رملا دی تیرے منہ تے جھوٹ نہیں جڑدا دیکھ میں بادشاہ دی دی ہوں میں فخرا لباس پایا ہویا ہے تیرا لباس بسیدا تے پھٹیا ہویا ہے اچا رلی ہے حسین دی دی رو گیا دی ہے علی اکبر دی آئے شادی کیتے میرے پیو کپڑے بنوائے اساں ڈی ڈاوی سامبر کے متا اکبر سہرہ